اول مکمل پیدا دی جنو عالم ارحدم قل عالم مشهور اولیاء اندیا پسل دیش محمود دنیا شرنا پینوار دی سنم بہار دا گلدار یا رسال دا سنم اردان پر جہان یا جدار بہار دا گلدار یا رسال دا سنم اردان پر جہان یا جدار دا سنم لولاک توہان پریاسین کی صفت توہان دی اوران یا غلمان دی جنت وہ عرش کی کرسی پاخت لے وہ چت ملک نو پلک طلب دار دا سنم بہار دا گلدار یا رخال دا سنم اردان پر جہان یا جدار دا سنم شاہین شاہ ر پیدا کسر شاہان دی اکثر غلامان تاج در پاچا شاہین شاہ ر پیدا کسرور شاہان دی اکثر غلامان تاج در رحمت دی عالم داج من پیغمبر پورس دما شر کل اختیار دے سنم بہار دے گلدار یار خال دے سنم اردان پر جہان یا جدار دے عمل جان سبل کہنانا سفر خطر جتن حال جہانا عالم ار آدم کل عالم وارمانا ماکم وہ سسنگ کل پلا جسنم